ارمان اے ڈھلی ہوئی عمر دے وچ۔ اوئے بے جرم الزام چا لائے نی، میرے حال تے تاڑیاں مار کے ہسیا ایں۔ اوئے سمی ملک نوں شغل وکھائے نی۔ واہ واہ۔ اوئے میرے بخت دا بیلی، غربت وچ رنگ گرگٹ وانگ وٹائے نی۔ جیہڑے چیندا ہی نہ میریاں پیراں توں، اوہ ہتھ گریبان وچ پائے نی۔ واہ، واہ، واہ۔ چنگے خون تے چنگیاں نسلاں دے۔ چوہدری نعیم۔ سر۔ چنگے خون تے چنگیاں نسلاں دے بندے رکھدن شوق چنگیرے۔ اے گل ظرف ضمیر تے مکدی اے، سمی دس گئن ٹھیک وڈیرے۔ تے بد نسلے داند پنجالیاں وچ پورے کدن کٹیندن پھیرے۔ پیراں ہیٹھ دسیندے نی گھوڑیاں نوں، جیڈے ہوون سفر لمبیرے۔ واہ، واہ، واہ۔ قسماں چاون دی لوڑ کائی نہیں۔ او یقین تیتھوں گیا پٹیے، توں کتنا مخلص ایں ساڈے حق اچ سمی اے بالکل گیا دسیے۔ کنڈوں پچھے آ ساڈے شکوے، جے مل پواں اے تاں جھک کے ملدا اے۔ جے اس دا مطلب منافقت نہیں تاں ہور کی اے؟ واہ، واہ، واہ۔ انہاں ذہنی بیماراں دی کائی لوڑ نہیں۔ ککھ منافق مکاراں دی کائی لوڑ نہیں۔ اوئے سمی غرضاں توں جی جی تے ست بسم اللہ۔ اے جیہڑے غرضاں مٹا کے تے شکوے کرن، مینوں جے سانگیداراں دی کائی لوڑ نہیں۔ کیا بات۔ نفرت تے بغض دا پلیا ہویا، اے کیویں اندر دا کافر مارو۔ ودے کھنڈ تے زہر او ہک سمجھیندے، اے کجھ سچ تے کوڑ نتارو۔ تہاڈی فطرت اے منہ دے مومن بن کے ودے بے شک مطلب سارو۔ اوئے سمی جس تہاڈے راہ توں پتھر ہٹائے ہن، اوہدے کان نہ ڈھنگر کھلارو۔ واہ، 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 واہ۔ واہ سمی صاحب، واہ۔ چوہدری نعیم، میکن جند چھٹ گئی اندر دے کافراں توں۔ واہ، واہ، واہ۔ انصر عباس سہیل، جند چھٹ گئی اندر دے۔ کافراں۔ لتھے مگروں بے اعتبارے۔ اوئے جیندے نفعیاں کان حیاتی ساری، جھلے جرات توں ڈھیر خسارے۔ واہ واہ۔ کیوں متاں کافر اندروں کفر کڈھن، سمی ہر ممکن وس مارے۔ اساں جیندیاں راہ توں پتھر ہٹائے، ساڈے کان انہاں ڈھنگر دے سہہ کے تے چپ کر ونجیندا اے۔ ایہدا مطلب اے نہیں تیتھوں ڈر ونجیندا اے۔ شریکاں دا دوئیں گھر تماشا نہ بنیے، سمی سوچ کے کوڑا گھٹ بھر ونجیندا اے۔ واہ، واہ۔